ایب کی طرح اس کی رخسار تھی، مگر کیا اللہ نے کہا تبت یدا ابی لہب وتب؟ کیوں کہا؟ اللہ نے کہا میں صورت نہیں دیکھتا، میں سیرت دیکھتا ہوں۔ تو میرے نبی نو نہیں جاندا، میں تینوں نہیں جانتا۔ اس کا مطلب ہے عقیدہ بنا لو کہ خالی صورت سے پیار کی یہ نجات نہیں ہونی جب تک حضور کی سیرت سے پیار نہ ہو۔ سچائی چھپ نہیں سکتی بناوٹ کے اصولوں سے، خوشبو آ نہیں سکتی کبھی کاغذ کے، اونچی بولو، کبھی کاغذ کے پھولوں سے خوشبو نہیں آتی۔ یہ تو اصلی ہے، اس لیے میں نے اتار دی۔ یہ مرجائے ہوئے اس ٹائم اس پہ بھی نہیں آ رہی۔ جتنے بیٹھے یہ سن لیں میری بات۔ حضرت یعقوب علیہ السلام نے اپنے بچے سے پیار کیا تو حسن کی بنیاد پہ نہیں کی۔ تے سنیا ذرا دھیان نال، اللہ جاندا میریاں بھیناں بھی سن لن، میرے ویر بھی سن لن۔ حضرت جناب یوسف نبی دے پراواں نے حضرت جناب یوسف نو کھوہ وچ سٹیا تے وک دے وکاندے جناب یوسف کتے پہنچے نے، ذرا گل سن والی ہے۔ مصر دے تخت تے پہنچ گئے نے، ویک دے وکاندے حضرت جناب یوسف نبی مصر دے تخت تے پہنچ گئے نے تے پراواں دے وچ قید پی گیا۔ رب رحمتاں برکتاں ٹھا لیندا، جتھے نیتاں دے وچ کھوٹ ہوے او چگا خیر نال نہیں وسدا، جتھے وچ پراواں دے پھوٹ ہوے رب کدی بھی نہیں اوتھے کرم کردا، جتھے وسدا نت دا سوٹ ہوے اس واز وچ نفع نہیں ہوندا، جتھے گل گل نال چوٹ ہوے۔ قید پہ گیا، حضرت جناب یوسف علیہ السلام تر پے، مصر دے بادشاہ بن گئے تے ادھر بھرا تر پے نے کنک لین، آندے نے ابا جی کنان چ قید پہ گیا ہے تے 10 بھراواں نے نام لکھے۔ جناب یوسف نے نام پڑھے، کہندے اللہ نہ پڑھاوے اے تے میرے بابل چاہیاں دے نام لگ دے نے۔ خود بارڈر تے ویکھن واسطے آئے، احرام مصر دے دروازے تے کھڑے نے، ویکھیا بھراواں دے کب نکلے نے، کپڑے پھٹے نے، داڑیاں سفید ہوئیاں پئیاں، غریبی بندے دے پلے کی چھڑ دیے۔ حضرت جناب یوسف نبی تیرے میرے ورگے ہوندے تے خوش ہوندے، اج تو پراواں نو ویکھ کے خوش ہونا ہے، بابا ذلیل ہوندا پیا ہے، ایدا میٹر کٹیا گیا، دا ناک کٹیا گیا برادری چوں، او دی چھت ڈگ دی ویکھ کے خوش ہونا ہے، او دے بچے نشے تے لگے ویکھ کے خوش ہونا ہے، او دا گھر اجڑدا ویکھ کے خوش ہونا ہے۔ ویرا جڑے اللہ والے ہوندے نے انہاں دے دلاں چ غصہ نہیں ہوندا، انہاں دے دلاں چ انتقام نہیں ہوندا، انہاں دے دلاں چ کسے دا برا نہیں ہوندا، او دل دے بھی سونے صورت دے بھی سونے ہوندے نے۔ اے میرے بھائی نے ماں باپ دی شان بیان کرنے واسطے کیا ہے تے میں گل اوتھے لے کے آوانا۔ سنیا جے دھیان نال، حضرت جناب یوسف نبی وقت دے نبی نے، بڑے سونے نبی نے، 10 بھراواں دے نام لکھے پڑے نے۔ میرا تیرے میرے گرگے ہوندے آندے ایسے واہ والے اج قابو آ گئے نے، پر اللہ والے دل چ پچھلیاں نہیں رکھ دے۔ بولو پچھلیاں، جنہاں دے دلاں چ پچھلیاں ہون ترقی کر دے، عزت پاؤندے، اللہ دے قریب ہوندے، اچھی بولو اللہ دے قریب ہوندے۔ انہاں 10 بھراواں نے حضرت جناب یوسف علیہ السلام سامنے کھڑے نے۔ آ سن ذرا کراچی دے عباسیاں، اوے میرے اوڑ بھراواں گل بڑی وڈی ہے۔ ویرا 10 بھراواں نو ویکھیا یاد کر سکدے سی نا جنہاں نے جناب یوسف نو کھوہ چ سٹیا، اج سامنے کھڑے نے۔ کسے تھپڑ ماریا، کسے چلا کے سٹیا، اینیاں مصیبتاں کٹیاں نے جناب یوسف علیہ السلام نے، اینیاں مصیبتاں کٹیاں نے۔ اے بھی یاد آ گیا 12 سال بے گناہ جیل کٹنی بھی یاد آ گئی، انہاں بھراواں دی وجہ تو بانو زلیخا دے جال چ پھسنا بھی یاد آ گیا۔ انہاں کچھ نبی نال ہویا، اپنے بابے تو جدا ہو گئے، 40 سال گزر گئے، اپنے بابے تو دور گزر دے پے نے۔ اللہ جاندا ہے جنہیں میرے دوست آئے جے گل بڑی وڈی ہے، اینیاں مصیبتاں سنیاں نے، پر کلا ہاتھ توپ نہیں سکدا،
تے سجا کھبے نو توندا او ویرا باج محمد بخشا کون کسے نو روندا حضرت جناب یوسف نبی آندے نے ویرو کدھروں آئے جے کہندے اسی کنان چوں آئے اسی عبرانی وچ گل کیتی جناب یوسف نبی نے کہندے اسی عبرانی ہے سن لو کنان چوں آئے ہاں تے نال اچھی رون لگ پے آندے اسی یعقوب پیغمبر دی اولاد کہندے کنے پرا جے کہندے اسی 12 پرا ہیں کہندے 10 کو آئے جے کہندے ایک بابے کولے انہوں بنیامین کہندے نے تے کہندے نے 12واں کتھے جے کہندے نے جی او دا ناں یوسف ہے او کتھے چھڈ آئے جے کہندے جی انہوں بگیاڑ کھا گئے 40 وریاں بعد بھی جناب یوسف دے سامنے جھوٹ بولے تیرے میرے ورگا ہوندا تے اودن ہی کہندا انہاں دیاں تونا لا دے انہاں دیاں زباناں کٹ دو اج بھی جھوٹ بول رہے ہر اللہ والے بولو غصے والے اسی رشتہ داراں نوں چھڈی پھرنے ہیں تعلق چھڈی پھرنے بھرا بندی چھڈی پھرنے عزیز داری چھڈی پھرنے اللہ جاندا اسی رشتہ داری چھڈی پھرنے دوستی چھڈی پھرنے بھرا بندی چھڈی پھر دے جڑے لے پراواں نے ویکھیا کہندے نے عزیز مصر پکاں نے مار مکایا ہے آ تھوڑی جی گندم ہے تھوڑے جے دانے لین آئے ہاں آ تھوڑیاں جی سوتر دیاں آٹیاں نے آ تھوڑا جا مال کھوٹے سکے نے سانو کنک دے دو ایک پرا اگے ود کے کہندا سنے عزیز مصر تسی بڑے مہربان جے کو اللہ واسطے بھی دینا چاہے تے اسی پھر بھی حاضر ہیں ویرو کسے ویلے گلی دے ککھاں دی بھی لوڑ پے جاندی ہے اچا بول نہ بولیا کر آندا تیرے بنوں بنا چٹ لنگ جے گا میرا تیرے بنوں چٹ لنگ جے گا مصر دے تخت تے بیٹھا وے اکھاں ڈلن لا پیاں اج میرے بابل چاہیاں دے کی حال بن گئے نے غریبی بندے نو ہلا دیندی اللہ جاندا ہے سامنے کھڑے نے آندے نے عزیز مصر جڑے کہندے نے معاذ اللہ یوسف کسے کم دا نہیں اج چولی پلا کے کھڑے نے آندے نے جے کو اللہ واسطے بھی دینا چاہے تے اسی پھر بھی ویر ویران دے دردی ہوندے ویر ویران دیاں باواں باپ سران دے تاج محمد ماواں ٹھنڈیاں چھاواں اوے کلا ہاتھ توپ نہیں سکدا تے سجا کھبے نو توندا اوے ویرا باج محمد بخشا کون کسے نو روندا کتے گزر مطابق بھی بہت مشکل کتے اگے ورتان نو دے جانا ہے نہ دے میں تے چاندی دی چھاپ بھی نہیں کتے سونا ہنڈان نو دے جانا ہے کتے گل چ پاٹیاں لیرانے کتے ریشم ہنڈان نو دے جانا ہے دل کرے پیغمبر نو روگ لاویں تندرستی پرون نو دے جانا ہے دیکھے یوسف نو تاج پیغمبری داو تخت مصر دے اتے بٹھا دینا ہے ایکو ہی والے انگوراں دی کچھ مٹھے نے کچھ کھٹے نے کتے اگلے ڈنگ دی جڑ دی نہیں کئی دن دے پھر دے چھٹے نے کئی پیری وچ جوان دے سن کئی وچ جوانی بڈھے نے کتے چہرے چو چو کر دے نے کتے رنگے رہندے اڈے نے کئی مارے ہوئے نصیباں دے کوئی بہتے کرماں والے نے کتے سونا ہی سونا سونا ہے کتے کنا چ پان والے نہیں کتے لسی پینو لب دی نہیں کئیاں کتے دودھی پالے نے کتے غماں تو چھٹی مل دی نہیں کئی خوشیاں دے وچ اٹے نے ہے اکو ہی والے انگوراں دی کچھ مٹھے نے کچھ
کھٹے نے واہ مولا تیریاں قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے اللہ جاندا ہے اودیاں مرضیاں نے حضرت جناب یوسف نبی سامنے کڑے نے انہاں دیاں چھٹیاں چ مال بھی پایا ہے انہاں نوں سونے کپڑے بھی پوائے نے انہاں دے واسطے روٹی دا بھی انتظام کیتا ہے تے آندے نے ویروں بابے دا کی حال 40 سال بعد بھی یوسف اپنے بابے نو بھلیا تے تو 9 انچ دی دیوار نال باپ بھلیا پھرنا آندا بھی بیگم دے کمرے چ جاندا بھی بیگم دے کمرے چ آندا بھی بیگم دے کمرے چ میرے ویرا مینوں دسنا ایتھے کسے نال دوستی رکھی ہوے اونوں بندے نے 10 سال روٹی کھوائی ہوے او یار کولوں کنڈ کر کے لنگ جاوے قسم کلیجہ ہل جاندا ہے یار میں دی خاطر روٹی نہیں کھاندا سا جنہ چکر آ نہیں سی جاندا اج مینوں کنڈ کر کے لنگ گیا ہے اس ماپیاں دا کی حال ہوئے گا جنوں کنڈ کر کے لنگ جانا ہے نا ادھر لنگ جانا ہے ادھر لنگ جانا ہے روندے ویک شریک وی بوئے ٹو لیندے بن ماواں دے کاویں ٹکڑے کھو لیندے روندے ویک شریک وی بوئے ٹو لیندے بن ماواں دے کاویں ٹکڑے کھو لیندے پھٹے پرانے کپڑے تن تے پوندی بھکیاں رہ کے لوک پتر جاندی پھٹے پرانے کپڑے تن تے پوندی بھکیا رہ کے لوک پتر جاندی ودی کٹی جے لب جاوے تے کھاندی بھکیا رہ کے لوک پتر جاندی اپنیاں ماواں والی تھاں کوئی لیندا نہیں اپنے باپواں والی تھاں کوئی لیندا نہیں اتلے منو تے ہر کوئی پترا کہہ لیندے روندیاں ویک شریک وی بوئے ٹو لیندے ہاتھ جوڑاں گا اج جا کے ماں نو چمی اج جا کے باپ نو چمی جنہ دے ماں پے ٹر جاندے ٹھنڈے سالن کھانے پہ جاندے ویرو سنو لفظ سنن والا ہے روندے ویک شریک وی بوئے ٹو لیندے بن ماواں دے کاویں ٹکڑے کھو لیندے پھٹے پرانے کپڑے تن تے ہنڈاندی بھکیاں رہ کے لوک پتر جاندی ندی نینا چوں ہنجو بن کے وگدی ماواں باج دنیا سنی لگدی جی ٹھنڈے سالن لوکو کھانے پہ جاندے اوڈاں دی بستی چوں ماپے جد قبری ڈیرے لا لیندے تتے سالن کرن والا پھر لبدا نہیں ماں وانگوں کوئی تیرے نخرے چکدا نہیں